جیڑا حاجی تے جیڑا نمازی ہوئے سکھے زندگی تے جیڑے کرینے مرے ہکے لتے کھلو کے خدا دی قسم رات ساری او پڑ شبینے مرے رب دی راہ تے فقیرانو خیرات وچ دیندا ہیرے جواہر نگینے مرے بیت اللہ دے چکر ہزاراں کٹے اس چکر حج دے مہینے مرے سائیں فرمیندن ڈڈوں دشمن جے سونے علی دا ہوئے بھاویں خشکی تے بھاویں سفینے مرے مینوں پتہ لگے میں تساں میرے زور تے اوپر دے کھڑے ہو یا لفظاں دی کو مل پیندے بیٹھے ہو جیڑا حاجی تے جیڑا نمازی ہوئے سکھے زندگی تے جیڑے کرینے مرے ہکے لتے کھلو کے خدا دی قسم رات ساری او پڑ شبینے مرے رب دی راہ تے فقیرانو خیرات وچوں دیندا ہیرے جواہر نگینے مرے وت بیت اللہ دے چکر ہزاراں کٹے اس چکر حج دے مہینے مرے سائیں فرمیندن ڈڈوں دشمن جے سونے علی دا ہوئے او بھاویں خشکی تے بھاویں سفینے مرے لعنتی اے منافق مردود ہے بھاویں مکے تے بھاویں مدینے مرے بری دیکھن میں نعرہ لوینا یہ تائی پروفیشنل نعرہ ہوں میرے اللہ نعرے تو کوئی بندہ ہاتھ تلے نہ رکھے کل ایمان سارے بولو نعرے حیدری اے جی چس آگئی ماشاءاللہ ونجنا پار تے ویر ملہ نال لینا دوئے تے چس چاونا دو جی لین دے ویچ ونجنا پار تے ویر ملاح نال سارے دریا بکر تے نیڑے دریا آئی تو ذرا چوکا شاید دن پرے ہو سی کوئی بندہ آکھے میں دریائی ٹپنے تے ماشاءاللہ ملاح نالی میری نہیں بن دی تبا تے ساری زندگی بے حل نو تک چھینی مرسی و ڈیرے تے نہیں ون گیا نا ماشاءاللہ تے ہون دیکھن تو سن شیر دا وزن کرنے کہ میں کی میں پڑھے تو سن کی میں سنے ونجنا پار یہ کوئی شاعر بندہ ہویا تو بات میں نو داد رہے ویا تو سن پتہ نہیں کی میں داد رہے سو ونجنا پار تے ویر ملاح نال اوے کم اکلی دا سین تا دیکھو اے بغض علی تے چاہ جنت دا حوراں دے شوقین تا دیکھو کیا بات ہے وہ لوگ بھی اصحاب محمد پہ ہیں گستاخ وہ لوگ بھی اصحاب محمد پہ ہیں گستاخ ارے ڈھونڈے سے بھی جن لوگوں کا شجرہ نہیں ملتا وہ لوگ بھی اصحاب محمد پہ ہیں گستاخ ارے ڈھونڈے سے بھی جن لوگوں کا شجرہ نہیں ملتا اور او شیر کیڑا بھائی صاحب بلے آقا کہ جی ماشاءاللہ ہر محفل میں پڑھتا رہنا ہر محفل دیر کل بھی میں پڑھے اور محفل بھی حل دے اندر کوئی ایسی تھی کو نہیں جڑی جو میں آیا ہوں تو میں شیر نہ پڑھا ہوئے تو میں بات پڑھتا پہ ماشاءاللہ تو سانے کھن باتا انہیں سن دے ہو بھی جی میں بندہ روز سن دا رہندا یا نمہ سے رو کر کے سن دے ہو علی دے منکر دا حلیہ دساں کداں ہی جنگلی بگاڑ ڈٹھے یا نبی یا نبی واہ حسین واہ حسین واہ حسین کیا بات ہے جی کیا بات ہے بہو مہربانی جی میں شیر پڑھدا پہ دوبارہ اے پہلی لین دے تے نقیب تے نعت خان تے خطیب پورے ملک دے اندر پڑھ دے ودن لیکن ایک خاصا میدہ ہے شیر دا وزن کرنا تے شیر دا مزہ گرنا کہ علی دے منکر دا حلیہ دساں کداں ہی جنگلی بگھاڑ ڈٹھئی علی تو سڑدائیں تا ساڑ کے مرسیں کداں ہی سڑدا کراڑ ڈٹھئی اور اسے دے وزن تے ایک شیر بیا بھی ہے علی دے منکر دا سب تو وڈا قصور ہو سی عبادت اس دی قبول کوئی نہیں علی تو جیڑھا بھی دور ہو سی علی دا منکر قبر دے اندر ریڈو شیاں چو ہکتا ضرور ہو سی تو قبر پڑھ کے سمی جے دیکھیں یا کتا ہو سی یا سور ہو سی ماشاءاللہ جی ہون بولو نعرہ حیدری اے وعدہ ہے وعدہ خلافی نہ دیسا تے ناجائز کوئی گل اضافی نہ دیسا ہوئے میں قاتل نو پیو دا قتل بخش دیسا علی دے مخالف نو معافی نہ دیسا نعرہ حیدری علی دے منکر دا حلیہ دیسا کداں ہی جنگلی بگھاڑ نٹھائی علی تو سردہ تو سڑ کے مرسے کداں ہی سردہ کراڑ نٹھائی علی دا نعرہ تو نہیں مریں دا تو جنت مگدائیں بگھاڑ نٹھائی ماشاءاللہ سلامت رہو جی با کرامت رہو کل میں محفل تک ایک نوے گسو دے علاقے دے نال محفل ہے بندہ بیٹھا انیار ذوق بنا پہ میں ایک نعرہ مار وہ میں کو نہیں آندا میں کہ مرے میں جو لیندا کھڑو تے میں درو سن کے آکھا کہ میں کو بات ہی نہیں آندا جی ماشاءاللہ ہن کو بندہ ہے مجھ میں نعرہ لاونا لے لاوے ماشاءاللہ